ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آؤں سب تو پہلے دعا ہے سید ہون دی سید جتنے مومن ذکر پاک ٹوئے و مالک ٹوئے قبول فرماوے بانی اندر صف ماتمی چھایا مالک اپنی باہرگاہ قبول فرماوے بانی اندر جتنے لگ دے دنیا تو چلے گئے مالک درجات بلند فرماوے جتنے مومن بھین تے برادی نگری واسطے سکدن مالک کسے سال بھین تے برادی نگری دکھاوے اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے جتنے تک 14 راضی نہ ہو من لنگر نیازہ امام حسین دی عزاداری امام حسین دے غم وچ رونا اے مجلساں شبیاں ماتمداری سبیلاں اللہ تو جن نسلیں چیویں جارے رکھے ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جی توری دھرتی تے عطا جیسے بھئی انہوں نے بیٹے کو تکلیف ہے صدقہ امام سجادیاں تکلیفاں دا مالک مکمل سیت عطا فرمائے تھوڑا آواز کلوز رکھو آواز تھوڑا جہاں سلو رکھو اچھا بانی مجلس دا بیٹا بے اولاد ہے صدقہ میری سین دیوڑی جھولی دا مالے نو آیاتی اللہ بیٹا عطا فرمائے باقی دلان دے راز 14 جاننے تو جو بھی نیک حجات اس مجلس حسین آکے جھولی چ رکھو حسین نیرے وڈا کریم ہے اس دروازے تو کوئی خالی نہیں ویندا جے کو منگن دا ڈان دے اجازت ہوئے تو تھوڑا جہاں وقت میں بھی پڑھ کے نہ جی دو گلاں میرا بھی دل بن گئے میں تو کچھ جناب بہلول دیوانے دیا سڑائی ونجا بہلول دیوانہ یہ نا نہیں یہ سادہ ذاکری نا ہے اصل انہ نا ہے وہب بن عمر وہب بن عمر عمر اندے پیودہ نا ہے وہب اندہ اپنا نا ہے ایک اکٹھا نہ سلیں گے باو جی اپنے دور دے بہت بڑا عالم ہے تاریخ لکھ دیں ایڈا وڈا عالم ہے کم از کم 6 عالماء کے روزانہ اندے کنو سبق حاصل کر دیں یہ دسی ونجاں بے دیوانہ کیوں ہوئے ان دی وجہ کیا ہے سوڑن دے موڑی چو تو میں پڑھن دے موڑی چاہ جناب ایڈا وڈا عالم یہ دیوانہ کیوں ہوئے ان دی وجہ کیا ہے سکا اندہ رشتہ دار تخت بیٹھے نام اکوان دے بھاندہ نہیں ممبر تے چاہاں ممبر پاکے نہ پلیتے ممبر تے ٹھاندہ نہیں مہربان کیا بات یہ سونے دے ڈھیر رواری تھے ڈھیر سمجھ دے ہو سونے دے تھال سامنے رکھے آدھے تمہیں انہاں دے منن آلا لوگاں تیرے تے شک نہیں کرنا ان دے بدلے میں تو کوئی اتنا انعام دینا تو ایڈا وڈا عالم ہے تو ایک فتوہ دے توجہ کرائے بھائی ایک فتوہ کیونکہ تو انہاں دیں لوگاں تیرے تے شک نہیں کرنا آدھے جو صاحب ایک کیڑا کام ہے جڑا میں تو کراونا چاہنے ان دے بدلے میں کوئی اتنا انعام دینے تے آپ بچنا چاہنے آدھے فلاں الزام دے وچ نوز باللہ
ستویں امام موسیٰ کاظم دے قتل دے سین کر دے لعنت کرو حرامی یاد رکھے اگر تے سین نہ کیتے میں تیرا گھر جلا رہے سا میں تے کو قتل کرا رہے سا ادھے سیکنڈ سوچن دے بعد ادھے ایڈا وڈا فیصلے کم از کم ای فیصلے واسطے میں کوئی ہک دی مولت دیتی ونجے سوچن واسطے یہ ادھن مولت مل گئی ادھے ایک حکومت دے طرفوں میں کو رکا ملا ونجے میں کس سے بھی ادارے چ ونجنا چاہواں تو میں کو روکن والا کوئی نہ ہو یہ ادھن رکا بھی ایک 70 دا صحیح ازام میں یہ ادھن رکا بھی مل گیا یہ ٹردہ ٹردہ اتھا یا جیتا 7واں سرکار کھڑین دے قدمہ تے ہاتھ رکھ کے ہاتھ بن کیا دے مولا تو سب کو جان دے ہوتے میں کچھ نہ جان دا میں تو بس کروں تو پریشان کریں نا مولا تو سب کو جان دے ہوتے میں کچھ نہیں جان دا میں اتنا جاننا اگر میں تورے قتل دے سین کرے نہ میرا اے جہان نہ میرا او جہان جے نہ کریں دا میرا گھر جلائے ویسی میں کو قتل کرائے ویسی زندگی تواری امانت ہے زندگی تواری امانت ہے اگر توارا حکم ہوئے تو ہونے میں ان کے سر لینا گھر لینا نہیں تو میں کچھ نہیں جان رہا جو توڑا حکم ہو سی میں ان دیتے عمل کر سا سرکار فرمیندے اصل و بچنا چاہنن دنیا دی لعنت تو تے لعنت تو بچ نہیں سکتے جو لعنت مقدر انہاں دے یہ جڑا بار بار آواز میں کو آپ کو سنی نہ پہنا ایو آواز تھوڑا کلوز کر توجہ کرائے بھئی سرکار فرمیندے جیڑی دنیا تو بچنا چاہنن جیڑی دنیا جا نظران دے وچ وہ بچنا چاہنن اپنے آپ کو اچھا ثابت کرنا چاہنن آج دے بعد ان دنیا دے سامنے تو دیوانہ ہو وائن تو بھولا ہو وائن تو پاگل ہو وائن جیویں تادی تے ساری زمان چاہدن تو کملہ تھی وائن توجہ ہے بھائی ایک بندے بہت وڈا کام کراونا ہوئے تے دنیا جا نظر ایک بندہ دیوانہ ہوئے بھولا ہوئے پاگل ہوئے بندہ ان دے آنکھیں تے کام کرا چھوڑے دنیا منوے سی بے او تہا دیوانہ او کو جیویں آنکھیں نے تو لکھ چھوڑے ہون دیکھ سانے کن کتنی محبت نال تو سن دا پیے سرکار فرمیندے اگر تے کو دنیا دیکھے تو دیوانہ نظر آویں اگر تیرے تے کوئی سوال کرے تو بات عالم نظر آویں مہربان جی دنیا دیکھے دیوانہ سوال کرے عالم علی دے نوکر دا احترام اتنا آئی بابا جی سارے اتھا مولا علی دے دشمنی نہیں راندے کوئی او بھی راندے جڑے مولا کوئی تھو پیار کرے نہیں میں ادھرانا چھوڑ دیو ہر کہیں کو ونجا دیو جنتے کو بیندے ونجا دیو کہیں کو کچھ نہ آکھو کہیں دا گندہ نہ پونے متا اپنا چنگا پونا کھڑے جنتے کوئی بیندے ونجا دے جنتی چراش نہ کرو سارے اتھا مولا دے دشمن نہیں کوئی او بھی ہیں جڑے مولا نال اتھو پیار کر دیں تے کوئی او بھی ہیں جڑے مولا دے سجو کھبو بہ کے تے واتی بھی مولا علی دی دشمنی کریں دے آئے چلو
اگر مدینے دے وچ مولا علی دی دشمنی کوئی نہیں کریندا تو مدینے دے وچ ایک بندے مولا علی تے سوال کیوں کیتا آئی اون دا سوال سنے تے مولا علی دا کوئی جواب سنے مدینے دے وچ ایک بندے مولا علی تے سوال کیتے مولا مدینے دے جڑا فلاں بندہ نا تو کو دیکھ کے جل دے او کو سزا دو مولا مدینے دے جڑا فلاں بندہ نا تو کو دیکھ کے جل دے او کو سزا دے مولا فرمائے بھائی کیڑی سزا دے وہاں جڑا جینے جلدا ودے مہربانی سے سرکار فرمیندے آج دے سامنے دنیا دے سامنے تو دیوانہ احترام اتنا آئی علی دا نوکر انہوں مہندہ پیو ہوئے انہوں مولا علی دے منن والا آندہ پیو ہوئے کو دیکھ کے بندے سفر نین کر دے انکار کھڑ بنجانا علی دا نوکر گزر بنیا بعد دیچ لوگ سفر کر دیں ان دے احترام دی وجہ تو ان دے کنو فتوہ گرنا چاہنے ہیں توجہ کرائے بھائی سرکار فرمیندے دنیا دے سامنے تو دیوانہ سب تو پہلے امام لائیس امام دے بعد ابا لائیس ابا دے بعد پیرو نلین لائیس نلین دے بعد گریبان چاک کیتس گریبان چاک کرن دے بعد کانے دا گھوڑا بنیس جیڑے لوگ احترام واسطے دیوار نہ لگ کے کھڑ ویندے ہیں انہاں لوگاں دے نالو پیا گزر دے تے ہس ہس کیا دا ودے ہٹ ونجو متا میرا گھوڑا کہیں کو لات مار ونجے مہربانی گل چل دی چل پئی بے اللہ جانے وہاب نو کیا بنی کانے دا گھوڑے تے دھمکی نہ لے گل ٹردی گل اندے رشتہ دار تک پہنچ گئی سپاہیاں لے پاسے دیکھ کے پکڑو واب کو میرے سامنے کہنو میں دیکھنا چاہنا بھئی واقعی پاگل ہے جو کوئی میرے نال مذاق کی تھی ودے انہوں ہی پکڑی ودن تے انہوں ہی پکڑی ودن ایت تا سامنے کہنے یہ ہون چیک پیا کریں دے او دربار بھرا ہوئے ہاں کل اندے ہواری سارے کٹھن ہون بادشاہ ذہنی طور سوچے میں اندے تے سوال او کراں جیندے چ میری عزت دا اضافہ ہوئے تے اندی مجبوری بن ونجے میں کو جواب ٹھیک دے وے کیونکہ این ٹھیک ثابت کرنا دنیا دے سامنے ایوں کو ٹھیک ثابت کرنا ایک کملا رہے آدھے گال سوڑ میں ونجا بغداد دے چوکی میری لگے قیمت تیرے حساب مطابق میری قیمت کتنی ہونی چاہیے علی دا نوکر آدھے کو چینجنگ آدھے نا جی میں بیٹھا ہی تھو ونجا ہونے میری قیمت لگے تو رسا قیمت کتنی ہون بادشاہ دے ذہن چے بے اے اکسی تو جو بادشاہیں تے دی قیمت کون بھر سکتے بے اے گل میں کوئی کرے سی چلو میرے انہیں حواریوں کو پتہ لگوے سی بے میری قیمت کوئی نہیں بھر سکتا میری عزت اضافہ تھی ویسی تے این دی پتہ لگوے سی بے اے بالکل ٹھیک ہے علی دا نوکرہ دے کوئی چینجنگ کو نہیں وہاں کوئی چینجنگ کو نہیں اگر کوئی میری مجلس وپاری بیٹھے نا وہ میری کوئی دے سی یہ جڑے میرے وپار کرنا لے ونجن نا کوئی چیز گھنن یہ پہلے اتو قیمت لے سن وات اتنی تے وات اتنی وات تے دوترا ایک قدم میں چاہ کے نا تے وات پچھا دے کے اکسن ہون سڑ کے قیمت لیندے پہنے تے آخری لیندے پہنے دیونی تو ٹھیک ہے نہیں تو اپنی چیز اپنے کن رکھ علی دا نوکر آدھے اگر میں تیری سڑ کے بھی قیمت لاوانا تو تیری قیمت ہے 50 دینار کتنی 50 دینار 50 دینار دا نام ہے وہ جڑے بیٹھے نہیں دے ہواری انہیں میں ایک بیگ ارکا ماریا کہیں منہ تے ہاتھ دیتا کہیں ہسنے شروع کیتا بے قیمت بادشاہ دی کاکھ نہیں لگی ہون بادشاہ اپنی بیستی محسوس کی تھی وہ ہس دے ہویا بنیا کنا ہون بادشاہ چپ کراؤن واسطے اندی مجبوری بن گئے بادشاہ دی انہاں ہس دے ہویا بنیا چپ کراؤن واسطے روب جمائے چھوڑو کھڑو بات
قصیدہ میرا یوں ہی نہیں کتنے ہاتھیں جڑے محبت علی چڑ سن تے میں انہوں دی زیارت کرے سن سپاہیاں چھوڑ دیتے اتنے تک علی دا نوکر او مین دروازے تک پہنچ گئے یہ ہون پچھلے مارکے کو مطمئن کرن واسطے نا انہوں کو آدھا بیٹھے پاگل نہیں تے بھیا کیا ہے وہ 50 دینار دا تے یہ جبہ ہے وہ جڑا میں گالیچ پاتی بیٹھا 50 دینار دا یہ جبہ ہے جڑا میں گالیچ پاتی بیٹھا 50 دینار دا یہ جبہ ہے جڑا میں گالیچ پاتی بیٹھا جڑا شور مچائے اتھو کھڑ کے مسکرا کے علی دا نوکر دے میں قیمت جبے دی لئیے علی دے دشمن دی کیڑی قیمت ہے